رو کے اگلی ہے شالا رڑن نویر کہیں دے تن ہوڑ نے مانیاں پھینا جس پھینی دا ویر نہ کوئی اس دنیا دے کی رہنا بسم اللہ پڑھ کے جڑے ویلے سنوک دریا دیا موجہ دے وچ رڑاون لگ دی ہے نال نال دل لگدا ٹوٹی وان چلدی وان میں اپنے پھرا نو کمل کم اگر مل نہ سکیاں تو جتھوں تک میں وج سکدیاں اتھوں تک میں لگی جاواں تاکہ میں ویکھدی ونجاں تے میرا غم ہولا ہوندا ونجے اللہ کریم ہواواں نال گلاں کریندا ہے ہواواں نی ہواواں جلدی ونجو بڑے موسیٰ دے صندوق نو لوریا بن کے تے جاؤ پانی دے اندر جے ویلے پانی موجا مریندا پیا ہے حضرت بی بی مریم دی بہن وی نال روندے آندی ہے ایک نظر اپنے پھرا دے صندوق وال کرندی ہے ایک نظر آسماناں وال دی قدرت کرندی ہے رو کے آدی ہے واہ قدرت والیا ماما دے ہتھوں صندوق وچ رکھاون والیا ماما دے ہتھوں صندوق دے ڈھکن بند کراون والیا باتوں دیا جوان بہنا دے سر تے رکھاون والیا دریا دے وچ بہنا دے ہتھوں رڑاون والیا تو ہویو جے بے پرواہ تو ہویو جے مشکل کو کھا تے حاجت روا تو ہویو جے اپنی مرضیاں دا مالک اس واسطے آندیاں اللہ پانی نال گل کریندا ہے ایک تا دریا سیدھا باندا پیا ہے دوجا فرعون نے اپنے محل وچ ایک نہر رکھی ہوئی ہے اللہ پانی نو آکھدا ہے اس صندوق نو پرا نہ منجن دے وے نو فرعون دے محل دے اندر لے آ کیا کہنے قدرت آنکھوں سبحان اللہ پھر میں کیوں نہ تے جھڑیاں لاواں ہے بے پروازات خدا دی رنگ اپنے آپ وکھا دیندا ہے پانی تے زمین ٹھہرا دیندا ہے بن تھمے آسمان ٹکا دیندا ہے سورج چاڑ کے جگ سارا روشن کر کے وکھا دیندا ہے حضرت آدم نو ماں پیو بغیر پیدا کر کے فرما دیندا ہے حضرت نوح دی اکھیاں دے سامنے او دے پتر نو کر کے غرق وکھا دیندا ہے حضرت ابراہیم تے اگ گلزار بنا دیندا ہے رنگ اپنے آپ وکھا دیندا ہے حضرت موسیٰ علیہ السلام نو امیاں ماں دے ہتھوں صندوق وچ رکھا دیندا ہے بہن دے ہتھوں صندوق نو پانی وچ رہا دیندا ہے فرعون دے محل وچ پہنچوا دیندا ہے قتل کراون والے دی جھولی دے وچ رکھوا دیندا ہے پر قدرت دا رنگ وکھا دیندا ہے تے تساں سدیاں ویا کولو کاری مختار سبحان اللہ دا اچا نعرہ لوا دے یہ جا ڈھلا مجمع میں زندگی چ نہیں ویکھا اللہ موسیٰ علیہ السلام جدائی تے اللہ کے فرماندا ہے کہ میں او دی ماں دا دل قابو کر لے او دی ماں دا دل قابو کر لے نہیں اے گلاں تے پیغمبراں دے اوتے وی آیاں اللہ دے پاک پیغمبر حضرت ایوب علیہ السلام دے 18 پوتروں ایک چھت دے تلے بہ کے کھانا کھاؤندے پین کتھے بہ کے چھت دے تلے بیٹھے وین کھانا کھیندے پین اللہ دا کرنا انجو ہے اتو چھت ڈھٹھا چھت ڈھاندا ہے تے ادھر 18 پوتر ایوب علیہ السلام دے فوت ہو گئے شیطان آیا انسانی شکل دے اندر تے آکھن لگیا بابا ایوب کے حال ایوب علیہ السلام فرماندے ن ہاتھ کے آدم چنگا حال الحمدللہ جڑے حال وچ رکھے الحمدللہ پوتر دی
ایک جڑے آکھیا ہے او کائنات والیو بندہ صبر کرے تا پیو تعریفاں کریندا ہے بندہ صبر کرے تا استاد آکھدا ہے میرا شاگرد بڑا صابر ہے او میاں مرشد تے پیر آکھدا ہے میرا مرید بڑا صابر ہے اللہ اللہ ہری پور دے رہن والیا اس پنڈ دے رہن والیا سن اس بندے دے عظمت دا مقابلہ کون کر سکدا ہے جے 18 پتر فوت ہوئے پین تے اللہ آکھدا ہے انا وجدناہ صابرا نعم العبد انہ میں اللہ کدا پیا ایوب علیہ السلام دے 18 پتر جڑے میں مار دیتے فوت کر چھوڑے اس صبر کر کے دکھایا تے او صبر نال تعریفاں میں کریندا پیا نہیں نہیں آ میں تینوں مصر دے بازار وچ گھن ونجا ایک او میاں بچہ چھوٹا جہا جدے ابے دا نام یعقوب علیہ السلام ہے جدے دادے دا نام حضرت اسحاق علیہ السلام ہے او جدے پردادے دا نام ابراہیم علیہ السلام ہے انہوں پھراواں نے رات مشورہ کر کے آپس کے اندر مشورہ کریں دے صبح ہوندی ہے حضرت یوسف علیہ السلام نو اپنے ابے دے کول ون کے تے آدے نبا ہر ویلے اینو پیار ہی کریندا رہندا ہے کدے بچے تے پیار کریندا ہے کدے سینے تے پیار کریندا ہے کدے ہتھاں تے پیار کریندا ہے اس نو بھیج ساڈے نال خیر تے جاوے کتھے جاوے سیر تے جاوے جنگلہ دی سیر کرے باغہ دی سیر کرے یعقوب علیہ السلام آکے چنگا تسی جے آتے ہو تو میں تھوڑے نال بھیجنا بڑے وقت ہو جڑے ویلے بھیجیا کافی جڑے ویلے سفر طے کر گئے تو پچھا مڑ کے ویسے حضرت یعقوب علیہ السلام نظر بولو بات ہر جگہ ویکھن والا کون حاضر ناظر کون عالم الغیب کون ہر جگہ موجود ایک اللہ کون اللہ پاک دی پاک ذات دستی پئی قرآن دی آیات یہی بہوچی بات عرشاں دعائی قرآن دی سوغات دس گئی سانو مدینے والی ذات اللہ اللہ جڑے ویلے یعقوب علیہ السلام دی اکھاں کول اوجھل ہو گئے بھراواں نے حضرت یوسف دا ول چولا چال آیا ہے بس چہرے تے جڑے ویلے تھپڑ مرندے جتے حضرت یعقوب ہوٹھ رکھ تے پیار کرندا ہے بچے تے چپیڑا مرندا جتے حضرت یعقوب خوشبواں سونگدا ہے اپنے نک مبارک رکھ کے اللہ اللہ کدے چھاتی تے پے مرندا کدے حضرت یوسف علیہ السلام دے وال پٹندا کدے مکیاں دے نال مرندا کدے چھڑیاں دے نال مرندا ود چا کے حضرت یوسف علیہ السلام جڑا حضرت یعقوب کدے راتی سمیت حضرت یوسف کول سویندا ہے اٹھے تا انگل نپ کے مصر دے بازار وچ آپے نال کھڑیندا ہے کھانا آپ اپنے ہتھاں نال کھویندا ہے رو کے حضرت یعقوب آکھدے ہے جڑے ویلے میں یوسف تینوں ویکھدا تے مینوں اللہ دی قدرتاں یاد آویندیاں اللہ کیڑا سونا میرے پتر دیاں اکھاں بنائیاں اللہ بڑے پتر یوسف دا کیڑا سونا متھا بنایا اللہ بڑے یوسف پتر دے کیڑے سونے پھگرالے وال بنائے نو میں دنیا نو ویکھدا اتنا میرے دل وچ قرار نہیں آندا جتنا میں یوسف دا متھا ویکھ کے اپنے دل وچ قرار کھلنا دا اچا کو اللہ دے پاک پیغمبر حضرت یعقوب علیہ السلام دے انہاں پترائن کیتا حضرت یوسف نو چا کے ٹوہے وچ آ وگایا کھڈے دے وچ کھوے دے وچ آ جڑے ویلے سٹیا ہے بڑا پی خون کرتے نو لا کے جھنڈا بنا کے اللہ فرماندا ہے وجا اباہم عشاء یبکو
تے دھڑک پی ہے جڑے ویلے ویکھدا ہے تے او آکھدے ہائے یوسف نو بھیڑیا کھا گیا ہے سبحان اللہ اندر جڑے ویلے آئے ساری کہانی جڑے ویلے بیان کریں دن اس ویلے اللہ دا پیغمبر ایک نظر پتران دے چہرے وال کرندا ہے ایک نظر وات آسمانہ وال رو کے کرندا ہے رو کے آکھن لگیا ہے بجا علا قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا پتر دے چولے تے خون لگا ویا ویکھا ہے رویا ضرور ہے اکھاں وچوں ہنجو وہندا پیا ہے حضرت یوسف علیہ السلام دا بابا رو کے آکھن لگیا ہے فصبر جمیل واللہ المستعان تصفون اللہ دا پیغمبر یعقوب علیہ السلام آکھدا ہے یوسف دا میڈیا آقا کولو جل کر آئے ہو یوسف نو دا میڈے کولو دور کر آئے ہو جتھے بھی چھوڑ آئے ہو میں ان ہائے ہائے نہ کرے سا میں ماتم نہ کرے سا میں یوسف دا نام لے کے تے ویلا نہ کرے سا میں تا یہ آکھدا پیا اللہ اس معاملے کے اندر مدد کر مینوں یوسف دی جدائی دے اندر صبر دی توفیق عطا فرما خون دا بھرا ہوئے کرتا ہے کہ کیتا ہے بولو صبر کیتا ہے نا کہ ماتم کیتا ہے معلوم ہویا کہ اس بڑی جدائی تے مصیبت تے صبر کرنا یہ پیغمبر دی سنت ہے کیڑی سنت بولو پیغمبر دی سنت ہے حضرت یعقوب علیہ السلام خون نو ویکھیا یہ تو پتر آخر پتر ہی ہوندے اللہ یعقوب علیہ السلام راتی جڑے بستر تے سمن لگدا ہے تے رو کے آدا ہے یوسف اگے تے میرے نال سوندے اج باپ دی سنگت چھوڑ کے کیڑے پاسے چلا گیا ہے اگے تے میرے ہاتھ وچ ہاتھ پا کے میری جھولی دے وچ بوندا ہاں میں تیرے نال پیار کرندا ہاں اج کیڑی جگہ تے چلا گیا ہے میں پیو یعقوب دی آنکھیاں کولوں اج ایجا اوجل ہو گیا ہے جے میرے دل دے اندر بہت بڑا غم آ گیا تیری جدائی دا پر میں صبر کرندا پیا او کدے او کرتا جڑا پتر موڑ کے گھلنا ہے اس نو کدے چاہ کے اپنے نک تے سن کے حضرت یوسف دیاں خوشبو لیندا ہے میں ویکھیا میرا پھرا بشیر صاحب اپنے پتر دیاں کتاباں بھی ویکھے گا اپنے پتر دا چولا بھی ویکھ ویکھ کے روے گا ایدی اماں او دے بستر وال بھی ویکھ ویکھ کے روے گی او دے پیداراں وال بھی حتا کہ ویکھ ویکھ کے بھی روے گی جنہاں برتناں دے اندر کھیندا ہے انہاں برتناں وال بھی رو کے نہ دے دل وچ ایک واری تا آہ نکلنی ہے نفیل اج برتن موجود پر تو کوئی نہیں آج تیرے کپڑے تے بستر موجود ہے پر تو کوئی نہیں ایتھے اللہ فرماندا ہے او میرا بندہ ان بھی دنیا دیاں چیزاں فانی صبر کرنا تیرا کام ہے میری دربار دے اندر رو کے یہ یاد چھوڑ اللہ میں تو صبر کریندا پیا میں بھی دنیا تو چلا وجنا ہے اللہ فرماندا ہے یا وظیفہ پڑھنا تیرا کام ہے تینوں تے تیرے پوت نو کل حشر وچ نوریاں دی کڑ تے چڑھا کے جنت وچ لے وجنا محمد خدا دا کام ہے سبحان اللہ مویا بندہ مڑ کے آ سکتا ہے جی یہ جڑے جمعراتی والے جھاڑے منگوا گئی جڑے آخر جمعرات جھاڑے آخر روح شریف اڑا مثلا دال نہ پکائے بکرے دا گوشت پکائے کوئی نہیں مڑ کے آندے آکھو سبحان اللہ
اللہ کریم نے ایک نظام بنایا، کل نفس ذائقۃ الموت، ہر کسی نے یہ ذائقہ چکھنا ہے۔ بچہ جے تیجا موٹر سائیکل تے ونجنا گھروں نکل کے اتھے تو فوت ہوندا پیا ہے، نہ ماں کو لے تے نہ باپ کو لے، نہ چاچا کو لے نہ ماما کو لے، تے اللہ نال یاری ہوئے تو اللہ فرماندا ہے تے سارے رشتے تینوں نظر نہیں آند رہے، پر نحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ جے خالد مواحد توحید ایمان رکھے تے سارے جڑے والے چھوڑ ویسا اسے میں تیرے سامنے تے تیرے نزدیک ہو بنا۔ آخری گل کیونکہ تسی چھکے پے ہو تے کچھ بارش دے نال بھی تانوں کوئی سردی بھی لگدی پئی ہے، بولیندے اوکا کوئی نہ ہو۔ اج میرا خیال ہے تسی کوئی نیت کر کے آئے ہو بھائی سارا کام مولوی صاحب آپ ہی کرے، یہ گل ہے نا جی؟ اللہ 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 دے پاک پیغمبر محمد الرسول اللہ دا دوترا ہے نا اس دا حضرت امام حسین جڑا پیدا ہویا تے جے کان وچ نبی نے آپ بانگا آکھیاں، جنوں گھٹیاں محمد الرسول اللہ آپ پیوائیاں، تے جنوں موڈیاں تے چاک محمد الرسول اللہ نے آپ کھڑایا ہے، تے جے دے بارے اللہ دے پیغمبر فرما دینا سیدہ شباب اہل الجنہ، اے حسن تے حسین مڑ جڑے دوترن، اے جنت دے جوانا دے سردار، لاکھو سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر جنہ دے بارے فرمایا ہے او کائنات والے او ہمارے ہانا یا من دنیا، دنیا والے بڑے باتیں اللہ نے دنیا دے پھول بنائے نا، اور میں محمد الرسول اللہ دے باتیں حسن دے حسین اللہ نے پھول بنایا ہے۔ اللہ اللہ تسا دا اکھ نال بھی نہیں ویکھے آنا، انہاں دا اکھ نال حضرت علی اکبر دا سر نیزے تے چڑھنا ویکھے آئی، انہاں دا پتر دیاں باواں اپنی اکھاں نال کٹی دیاں ویکھیاں، انہاں تے اپنے پتر دا تتی ریت وچ او میاں تڑپنا تے تڑپنا ویکھے اپنی اکھ نال، اپنے چاچے عباد دیاں دوئے باواں کٹی ہوئیاں ویکھیاں، اپنے زینب بی بی دے بہن دے پتراں نوں کس دا حضرت آن تے محمد او میاں انجہار کٹی دا ویکھے جویں گاجراں نوں کٹ دتا ویندا چھے سریاں دے نال، او میاں اس حسین جڑے ویلے اپنے بھانجے نوں ویکھیا، صحابہ پاک نوں ویکھیا، اپنے دوست یاراں نوں ویکھیا، 72 رشتہ دار کسے ویکھن اللہ دے پاک پیغمبر دے دوترے اکھیاں نال انہاں دا خون وگنا ویکھیا، اکھیاں نال اودے سر دیاں مغلالیاں نکلنیاں ویکھیاں، اکھیاں نال انہاں دیاں اکھیاں نکلدیاں ویکھیاں، اکھیاں نال انہاں دا سر نیزے تے چڑھنا ویکھیا، اللہ دے پاک پیغمبر دا دوترا ہک نعرہ مریندا زیادہ ہے بے قضا کا رب رضید، اللہ جے تیری قضا ہے تا ساڈی ادھروں رضا ہے، اللہ جے تیری انتہا ہے ساڈا سر کٹا کے تے کر دیونا وفا ہے، تو نہیں پیا دیندا سبحان اللہ دی صدا ہے۔ اللہ دے پاک پیغمبر دا دوترا سارا کچھ ویکھدا پیا ہے، او میاں 18 سالاں دا پتر علی اکبر جڑے ویلے ذبح ہوندا پیا ہے پسدا پیا ہے، ایہو جہا باپ کوئی وکھانا جڑا اکھیاں دے نال پتر دا پسنا ویکھ کے آدا پیا ہوئے، جو جمع بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جو جمع بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے اپنے خون سے کربلا کو دھویا وہ حسین، جو دہک کی آگ کے شعلوں پہ سویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے کچھ نہ کھویا وہ حسین۔ اللہ دے پاک پیغمبر دا دوترا حضرت حسین ایک کو نعرہ اللہ دی دربار دا پہ ہے، اے میرے اللہ انہاں جڑی
جڑیاں دل والیاں بوٹیاں دے وچ لگے ہوئے پھل ہے علی اکبر مڈا پھل لیا علی اصغر مڈا پھل لیا ابو بکر بن حسین مڈا پھل لیا عمر بن حسین مڈا پھل لیا عثمان بن حسین مڈا پھل لیا اپنے ہتھاں نال کپویندا رہیا ہے ٹکویندا رہیا ہے خون دیاں ندیاں بہندا رہیا ہے اور میرے کولو صبر دا نعرہ مرویندا رہیا ہے اللہ میں سر سجدے دے اندر رکھدا آکھدا پیا جویں تو راضی ہے ایویں میں محمد دا دوترا حضرت حسین بھی راضی ہوں ایویں گل ہے کہ نہیں بولو سارے بولو ہن ایہو جہا جوان جڑے پیو دا بغیر دسے ٹر ونجے بغیر کوئی گل کیتے ٹر ونجے پترا تیرے پیو تے ماں دی نیت اے ہو سی کہ اے وڈا ہو سی میں دا آلہ بنگلہ بنے سا میں دیاں شادیاں دیاں بہاراں ویکھاں میں دیاں خوشیاں ویکھاں لیکن اللہ نو کچھ ہور منظور ہے اللہ کریم فرماندا ہے نہیں نہیں اے دنیا دیاں گلاں تے جے میں تینوں دنیا تو نہ اٹھاواں تے مینوں قادر کون آکھے اس واسطے ہو سکدا ہے اللہ پاک اس دے واسطے کوئی اعلی محل جنت دے اندر تیار کیتا ہوئے اللہ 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 دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے جیڑا بندہ صبح دی نماز پڑھ کے گھروں نکلن لگدا ہے کہیں حادثے دا شکار ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے میں فاطمہ دا بابا اعلان کرندا پیا اونوں مردہ نہیں آکھنا او اللہ دی دربار وچ شہید ہو گیا ہے زندہ ہو گیا ہے اللہ فرماندا ہے بل حیا عند ربہم خبردار مردہ نہیں آکھنا او میری جنت الفردوس میرے عرش دے سائے تلے آباد ہو گیا ہے جنت الفردوس وچ وس گیا ہے حضرت امام حسین سارے آکھو رضی اللہ تعالی عنہ جڑے ویلے یہ ساریاں قربانیاں ویکھیاں سمر پلیت نیڑے آیا تے آکھن لگیا ایڈا صبر کیوں کرندا پیا ہے تے نال قرآن بھی پڑھدا پیا ہے حضرت حسین ہس کے آکھن لگے ساڈے پھٹی قرآن ہے ساڈا سونا قرآن ہے ساڈا چلنا قرآن ہے ساڈا پڑھنا قرآن ہے ساڈا ہسنا قرآن ہے ساڈا بولنا قرآن ہے ساڈی زندگی قرآن ہے ساڈی موت قرآن ہے ساڈا سمنا قرآن ہے ساڈا جاگنا قرآن ہے ساڈے اندر پھٹی قرآن دی ہے اس واسطے او کملیا تینوں پتہ ہونا چاہیے میں اپنا سارا کچھ لٹوا تو سکدا اوکھے ویلے نہ صبر چھوڑ سکدا تے نہ اللہ دا قرآن چھوڑ سکدا سبحان اللہ کتنا بڑا امتحان ہے اے میں سارے امتحان اس تو بیان کیتے ہیں کہ تاکہ میرے اس عزیز دے رشتہ داروں صبر آ ونجے اور آ ویسی انشاءاللہ تے کرنا کہ وے اس دے پیچھے میاں محمد صاحب آقا صدانے باغ وچ بلبل بولے صدانا باغ بہار ولیاں نو مندے ہو کہ کوئی جی اگے ترے چار بندے آکھدے نے پیچھے شاید کوئی نہیں مندے مشکل کشا مندے ہو حاجت روا مندے ہو عالم الغیب مندے ہو جی اللہ دے ولیاں نو مندے ہیں اللہ دا ولی ہوندا ہے جے دے سر تے امامہ ہوئے چٹے رنگ دا تے یا کالے رنگ سلوار ٹکنے تو اتے ہوئے جے بھی سگریٹ دی بجائے جی اللہ دا ولی متھے تے محراب حسن دا نواب صبح شام پڑھدا اللہ دی کتاب میاں محمد صاحب فرماندے نے صدانے باغ وچ بلبل بولے صدانا باغ بہار صدانا
ہزارہ توڑ قبری داخل ہوول گزرن سال ہزارہ اس محفل کے اندر کلندر بیٹھا ہوا ہے پنڈ چمبے تو تشریف لے آیا ہے بھی بڑا بزرگ بڑی عمر والا حاجی محبوب الہی اے تقریر تو پہلے میں نے ایک نقطہ لکھایا ہے دکھاندے نے پھول کھلتے ہیں کھل کر گر جب بکھر جاتے ہیں پھول کھلتے ہیں اور کھل کر بکھر جاتے ہیں پھول کھلتے ہیں کھل کر بکھر جاتے ہیں یاد رہ جاتی ہے انسان بچھڑ جاتے ہیں پھول کھلیا محمد بشیر دے گھر دے اندر کھلا ضرور پر جڑے ویلے او بکھیرن تے آیا ہے او کلی وقت بکھر گئے یادہ دا پترا تیریا ماں پیو دے گھر وچ رہ گئیان چاچے یاد کرے سی مامے یاد کرے سن پڑڑا باپ تینو یاد کرے سی کدے عیداں تے یاد کرے سی کڑیاں خوشیاں تے یاد کرے سی کدے صبح یاد کرے سی کدے رات یاد کرے سی پر متھوں مڑ کے نہیں آونا جڑے بازار وچ گیا ہے ساڈی یہ دعا وے ساڈی یہ دعا وے پھر میں کیوں نہ آکھاں نفیس نہیں بھلڑی تیری الوداعی نفیس نہیں بھلڑی تیری الوداعی اخیرنی جس دم تیری یاد آئی اخیرنی جس دم تیری یاد آئی امتحان دیوڑ دیا گئی تاریخ امتحان دیوڑ دیا گئی تاریخ روندے پسندی تیرے نہیں نظر آندا نفیس روندے سنگتی نظر آندا نہیں نفیس اللہ اللہ ایدی قبر اٹھے ہو بے فضل الہی ایدی قبر اٹھے ہو بے فضل الہی اخیرنی جس دم تیری یاد آئی آقو رحمت اللہ علیہ اچھی آقو رحمت اللہ علیہ تڑے راول تڑے گھر والے تڑے راول تڑے گھر والے تڑیاں کیتیاں نو یاد کریں دے وہ تڑی کیتیاں نو یاد کریں دے بن دسے دسے آئی تو میں ٹر گیا بھائی روندے پے تیڑے سجن ہو گئی جدائی اخیرنی جس دم تیری یاد آئی میری دلی دعا ہے اللہ تعالی ساڈے اس عزیز نو اپنی جوار رحمت اعلی مقام نصیب فرمائے اس دے والد صاحب اور اس کی والدن باقی رشتہ دارن اللہ تعالیٰ اسی جدائی تے صبر دی توفیق دے ایک تجیز ہی ہے میں سنے بھائی محمد بشیر صاحب جس وقت یاد آندی تے رو کے آکھ دے کہ میڈا وفادار پتر میڈا وفادار بیٹا توڑے تے باپ بھی راضی تیری ماں بھی راضی وجہ تو ہے ایک جاڑے ہو سکتا ہے یہ جملہ اللہ نے پسند آ جاوے تے اللہ اس میں اپنے جوار رحمت وچ جگہ نصیب فرمائے دوسری عرض یہ ہے کہ نبی علیہ السلام دے دور ایک عورت کا انتقال ہویا فوت ہو گئی
حضرت سعد صحابی دی اماں آپ نے جنازہ پڑھایا تے جس کا جنازہ حضور پڑھائے نا اللہ فرماندا ہے میں سلام پھیرن تو پہلی بخش دیتا ہے سوائے عبداللہ بن ابی فرمایا کہ یا رسول اللہ میری اماں دا جنازہ تو تسا پڑھایا ہے تو بڑی خوش بخت خوش نصیب ہے میں وہ پیچھے کے کرا ہو حضور نے فرمایا انہوں یاد کیتا کر دعا کیتی کر اللہ تعالیٰ اس کے درجات بلند کرے کیونکہ نیک اولاد والدین واسطے صدقہ جاریہ ہوتی ہے پھر فرمایا کہ وہ جڑی تھوڑی جی راستے دے تیرا جگہ ہے اس جگہ دے ہوتے ایک خوب بنوا اور نیت دے کر کے میں اللہ دے نام تے وقف کریں دا پیا کہندے نام تے بولو اللہ دا نام تے اچھا چا لگو اللہ دے نام تے وقف کر چڑیا پیسن پرندے پیسن چرندے پیسن انسان پیسن قیامت تک دنیا پانی پیسن انہوں پانی پیمن نال دی پیاس دور ہونی ہے تے اے دے صدقے اللہ تیری ماں دے درجے بلند کریں دا رسی ایک تو یہ ہے صدقہ جاریہ دا طریقہ اللہ پاک سانو انہاں پیچھے انجے کرن دی توفیق دے جویں حضور علیہ السلام دسے باقی انہاں اسی قیامت تک انہوں روندے رویے انہوں یاد ایویں آ رہی کھل کے کردے رویے آویں ہاں بے صبری کریے تو انہوں نے مڑ کے نہیں آنا اکھیاں جو ہنجو ضرور بہاؤ کیونکہ نبی پاک دا پتر حضرت ابراہیم جڑے ویلے فوت ہوئے نبی پاک نے آپ تختے دے لٹایا آپ چولا لہایا آپ کفن پہنایا آپ ہتھا چایا آپ گوڑے غریبہ وال پہنچایا جڑے ویلے قبر وچ رکھن دا ویلا آیا تو محمد رسول اللہ نبیوں دے سردار نے خود اپنا پتر دا میت اس قبر دی سوڑی سامی دے اندر رکھیا ہنجو ضرور آئیاں پڑیاں بھی آپ لائیاں مٹی بھی پائی اس صحابی نے عرض کی تھی یا رسول اللہ تو ہڈی آنکھ بھی ہو رہی ہے فرمایا کہ میں والا کرو تو منع کیتا ہے میں وال لوٹو تو منع کیتا ہے میں ماتم سے پٹر کٹر تو منع کیتا ہے میں آنکھ میں تو اتھرو وہاون تو منع نہیں کیتا ہے اس واسطے رونا میرے محمد الرسول اللہ دی بچے دی جدائی تے سنت محمد پاک اس واسطے اللہ پاک انہوں صبر جمیل عطا فرماوے اللہ تواڈی حاضری قبول فرماوے دعا کر لو جڑے حضرات دور دراز سفر کر کے آئے اے اللہ دوبارہ رنگ نصیب فرما اے اللہ انہاں دا حکم مقصد ہے لوگ آون ہاتھ اٹھا کے تے تیری دربار وچ انہاں دے بچے واسطے مغفرت منگن دعا بندے دیاں خالی جھولیاں نو اپنی رحمتاں نال بھردا ہے اے اللہ ساڈے منگن دا ٹائم ہے تیرے دیون دا ٹائم ہے اے اللہ ساڈی اور کوئی دعا نہیں ساڈے اس عزیز دی مغفرت فرما اے اللہ اس ساڈے عزیز دی قبر منور فرما اے اللہ بشری تقاضے دے تحت جو غلطیاں کوتاہیاں ہوئیاں اپنی رحمت نال معاف فرما اے اللہ اس بچے دی جدائی تے والدین نو صبر عطا فرما اے اللہ ساڈی دعا نو قبول منظور فرما دکھیا حال لوگاں دے دکھاں نو دور فرما پریشان حال لوگاں دی پریشانیاں نو دور فرما بیمار لوگاں نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما بے اولاد لوگاں نو نرینہ تے نیک صالح اولاد عطا فرما اے اللہ جڑے حضرات دلاں دے ارادے تم جاندا ہے انہاں دے دلاں جو بھی تمنائیں ہیں اپنی رحمت نال پوریاں فرما اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ برحمتک یا